السلام علیکم، میں ندیم بھٹی تے تسیں ویکھ رہے او پنڈاں دے لوک۔ اج فیر دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوئے آں تے اج دی جیہڑی ویڈیو آ نا، اوہ تسیں ایہہ کہہ سکدے او کہ 100 سال پچھے چلیے نا، تے 100 سال پہلے اوہ انجن چلدے سی، جتھے آٹے دی چکی چلدی سی، اوہ ساریاں چیزاں جیہڑیاں نا اج وی کئیاں پنڈاں دے وچ ہے نیں۔ بہت زیادہ پنڈاں چ تے نہیں کہہ سکدے، لیکن کجھ پنڈاں دے وچ ہے آ۔ تے ایسے طرح ای ایہہ جیہڑا سندھ دا درخت لگا نا، ایہہ وی 100 سال پرانا اے، بلکہ اس توں وی زیادہ اے۔ تے جنہاں دے گھر لگا اے یا جنہاں نے ایہہ انجن لایا اے، جنہاں نے ایہہ کپاہ والا ویلنا لایا یا آرا لایا اے، اوہ میرے کول ای کھڑا اے تے اوہدے نال تہاڈی ملاقات کراؤنی اے تے نالے ایہدے نال گپ شپ لاؤنے آں، پچھدے آں بئی ایہہ کنے کو پرانا اے۔ بھائی، کی حال آ؟ ٹھیک ٹھاک او؟ ہاں، بالکل ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ تے کنی کو دیر دا جیہڑا درخت، میں سن رہیا کہ 100 سال پرانا درخت آ؟ ایہہ 100 سال توں وی بہت پرانا اے۔ 100 سال توں وی زیادہ پرانا اے۔ اس طرح۔ تے ایہہ جیہڑا انجن وغیرہ لایا یا تسیں آرا لایا، انجن دے چلاؤندے او، ایہہ کنا کو پرانا اے؟ ایہہ انجن وی تقریباً ڈھیر پرانا اے۔ اج توں 100 سال پہلے انجن ای چلدے سن، لیکن اساں ہالی وی انجن سانبھ کے رکھیا۔ تسیں اجے وی سانبھ کے رکھیا اے۔ اوہ میں ویکھیا وا، مطلب ساری چیزاں جیہڑیاں نا بڑی بریک بینی نال ویکھیاں۔ تے ماشاءاللہ تہاڈے کول تہاڈا انجن اج وی بڑا زبردست چلن ڈیا اور تہاڈی انکم the source ای اوہ بنیا پیا۔ جی۔ تے ایہہ جیہڑے درخت اینے پرانے لائے آ یا سنبھال کے رکھے، کس طرح ایہدی ایڈی کیئر کردے او؟ دسو ہاں ذرا مینوں۔ ایہہ گرمیاں چھاں بنا دیندے نیں۔ ہاں۔ تے سردیاں دے وچ نا اوہ چھاں مثلاً نہیں ہوندی، سک جاندے نیں۔ سردیاں نوں فیر ہرے ہو جاندے آ۔ تے ہر سال ایسے طرح ای چھاں بندے؟ طرح ای چھاں بندی رہندی۔ جنی وی دوپہر گرمی ہووے، ایہناں تھلے بہیے، ٹھنڈی چھاں ہوندی آ۔ چار آ تہاڈے کول تے درخت لگے جیہڑے۔ ہاں۔ تے میں اپنے نا ناظرین نوں وی وکھاؤنا چاہنا کہ ایہناں دے ایہہ چار درخت لگے تے چھاں بڑی مزیدار، حالانکہ کڑک دھپ لگی آ باہر تے بہت زیادہ دھپ آ، گرمی بہت زیادہ، شدت دی گرمی اے۔ تے جدوں میں ایہناں دے تھلے آ، درختاں دے تھلے آن کے بیٹھا نا جی، دھپ نہیں لگی، گرمی نہیں لگی۔ ایہہ ویکھو میرے پچھے چار درخت اے تے 100 سال توں وی پرانے درخت نیں۔ تے ایہہ سی اج دی ویڈیو دا ساڈا جیہڑا مین تہانوں دکھاؤن دا مقصد سی کہ کجھ لوک ایسے نیں جنہاں اج وی اپنے وڈیاں دیاں چیزاں سنبھال کے رکھیاں، جس طرح انجن آ، آرا وا۔ تے میں تقریباً 40 سال توں، ایہہ ساڈے لاگے ای پنڈ مجوراں والا، تے میں 40 سال توں ایہہ چیزاں جیہڑیاں نا میں خود ویکھ رہیا۔ تے اس توں وی پہلوں دیاں ایہہ بھائی دس رہیا کہ میرے پہلے دادا جی اس انجن تے کم کردے، فیر میرے والد صاحب کردے تے ہن میں کر رہیا۔ ہاں، اس طرح ای آ جی گل؟ بالکل۔ تے تناں پیڑھیاں جو کہندا جی ایہہ کم آ گیا۔ تے اج دی جیہڑی ویڈیو ویکھو گے، تہانوں بڑا مزہ آئے گا تے بڑا انجوائے کرو گے تسیں۔ تے ضرور ویڈیو نوں لائک شیئر ضرور کریو جے۔ ملدے آں فیر نئی ویڈیو واسطے، مینوں دیو اجازت تے اللہ حافظ۔